ہو سکتا ہے دل دی دنیا بدل جائے، ہو سکتا ہے بندہ رب دے نال اپنا تعلق مضبوط کر لوے۔ تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی گوڑا ایک دل، تم مٹی گئے تم مٹی گئے تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی گوڑا ایک دل، اے دھن دولت تے کل رقبہ، اے دھن دولت تے کل رقبہ، اتھوں دا گئے اتھاں راخسی۔ او سلسلہ ہے کو میاں بیوی بیٹھے سن، سردی بڑی سی، بندے نو سردی لگن ڈئی سی، لکڑا لبن ڈیا، لکڑا نہ لبیاں نا تے کہن لگیا ہن لکڑا بھی کوئی نہیں، بندہ بال کے سیک ہی لوے۔ بڑی نو کہن لگیا کو گالی انج دی کر دے اگ لگ دے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے، جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے، وچ قرآن تسیر مٹھاساں، وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے، جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے، اللہ دے قرآن دیاں کیا باتاں نے، اللہ دے اللہ دے اللہ دے اللہ دے قرآن دیاں کیا باتاں نے، منیا جنوں جنہ دیاں جماعتاں نے، اللہ دے قرآن دیاں کیا باتاں نے، منیا جنوں جنہ دیاں جماعتاں نے، دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے، دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے، وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے، وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے، جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے، دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر، دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر، رفت بلندی اس وچ حاصل کریا کر، دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کر،
رفت بلندی اس وچ حاصل کریا کرے جو جو لڑ لگیاں اوہو سجنا تریاں نے جو جو لڑ لگیاں اوہو سجنا تریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے وچ قرآن تسیر مٹھاساں بھریاں نے جان جگر دل ساڈیاں اکھیاں ٹھریاں نے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ اس سالانہ عظیم و شان فقید المثال تاندلیاں والے دی تاریخی محفل حسن قرات جس دے اندر میں اور تساں احباب مل بیٹھے ہیں میں دعا گو ہاں اس محفل دے جتنے بھی منتظمین جس انداز نال بھی شریک نے اللہ رب العالمین سب دے رزق مال جان عزت شرف دے اندر رحمتاں برکتاں دا نزول فرمائے ماشاءاللہ بڑے پیارے اور خوبصورت چہرے اسٹیج دی زینت نے ساڑھے پیارے بھائی محترم قاری ریحان عبداللہ صاحب حافظہ اللہ انہاں دی سجائی ہوئی خوبصورت بزم اور استاد محترم حضرت قاری بشیر احمد عزیزی صاحب حافظہ اللہ امیر مرکی جمعیت اہل حدیث سٹی تاندلیاں والا اور دیگر علماء کرام احباب جماعت قائدین جماعت بڑے سارے نام نے میں سب دا نام لواں بڑا وقت درکار ہے استاد الحفاظ حضرت قاری محمد ذکریہ صاحب حافظہ اللہ تعالی استاد محترم حضرت قاری محمد عبداللہ صاحب حافظہ اللہ تعالی اور میں دعا گو ہاں اس گلشن دے بانی حضرت استاد محترم قاری محمد عبداللہ حسین صاحب حافظہ اللہ تعالی اللہ تعالی حضرت قاری صاحب نشیط ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور مرکز الفتح ایک قرآن دا گلشن اللہ انہوں رہندی دنیا تک آباد فرمائے قرآن پاک دی سورہ یونس دیاں دو آیات آیت نمبر 57 اور 58 تو صحباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی اللہ رب العالمین نے ان آیات دے اندر قرآن پاک دیاں خوبیاں بیان کی تھی ویسے تے بڑی بابرکت مجلس ہے میں ایک چھوٹا جا واقعہ سنا کے اپنی بات دا آغاز کروں گا امام ابن قدامہ رحمت اللہ تعالی انہاں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ایک واقعہ نقل کیتا ہے کہ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی کو ایک دن بازار دے اندر جا رہے سے ویکھیا کچھ نوجوان جمع نے انہاں نوجواناں دے اندر ایک جوان گانے گا رہے ہیں تے جوان بڑی توجہ نال اودی زبان وچوں گانے سن کے محظوظ ہو رہے سن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی زبان وچوں بے ساختہ بلند آواز نہ نکلیا یہ نوجوان دی آواز بڑی خوبصورت ہے کاش اس سونی آواز نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردہ یہ بات اس نوجوان دے کناں نال جا کے ٹکرائی انہیں موسیقی دے آلات اتھے چھوٹے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے چل گیا سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا راستہ روک کے کہنے لگیا حضرت جی میں توڑے گلے لگنا چاہنا سیدنا حضرت عبداللہ بن مسعود دے گلے لگیا رون لگ گیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تسلی دے رہے ہیں فرما رہے ہیں جدن اللہ پیار کرے او دن عبداللہ کیوں نہ پیار کرے اے نوجوان نالے روئی جا رہے ہیں نالے کہنا حضرت جی آج تو بعد میرا توڑے نال پکا وعدہ میں گانیاں تو موسیقی تو توبہ کرنا قرآن سکھن سکھان دندر باقی زندگی گزار دینی مورخین نے اس نوجوان دا نام زازان لکھے ہے انہیں پھر باقی ساری زندگی اللہ دا قرآن پڑھ دیاں سکھ دیاں سکھا دیاں گزار دیتی یہ قرآن بڑی برکتاں والی کتاب ہے قرآن بڑی رحمتاں والی کتاب ہے جڑا اے دنال جڑ جاندہ ہے کائنات دا رب انوچیاں کر دیندہ ہے لو میں جڑیاں دو آیات پڑھیاں انشاءاللہ بس انہاں دا ترجمہ تو انہوں سنانا ہے پھر اجازت لے لینی انشاءاللہ کرام تو انہوں قرآن پاک سنا کے
قرآن پاک دیاں چڑیاں لگان گے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ماشاءاللہ ہلے تک تے 2.5-3 گھنٹے پروگرام ہور جاری رہنا ہے تے تسی ابتدا دے اندر تھکے بیٹھے ہو تے چپ کر کے بیٹھے ہو. ماشاءاللہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو گا صلی اللہ علیہ وآلہ وسلم. بڑی کنجوسی ہے اس معاملے دے اندر بالکل کنجوسی نہیں کرنی چاہیے. اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. اللہ فرماتے ہیں اے کائنات دے لوگو سنے آجے گل سمجھن والی. اللہ پاک نے پوری کائنات دے لوگاں نو مخاطب کیتا ہے. کسے ایمان والیاں نو مخاطب نہیں کیتا، کسے ایک مذہب دے لوگاں نو مخاطب نہیں کیتا، کسے ایک مسلک دے لوگاں نو مخاطب نہیں کیتا، بلکہ پوری کائنات دے لوگاں نو مخاطب کیتا ہے. انج سمجھو جویں آسمانہ تے سورج چمکدا ہے وہ دیاں کرناں نکل دیاں نے وہ جناب وہابی بھی دے تو مستفید ہوندے نے، دیوبندی بھی مستفید ہوندے نے، بریلوی بھی مستفید ہوندے نے، سکھ بھی مستفید ہوندے نے، ہندو بھی مستفید ہوندے نے، عیسائی بھی مستفید ہوندے نے، یہودی بھی مستفید ہوندے نے. انج سمجھو چاند چمک دے وہ دی روشنی تو دنیا دا ہر انسان مستفید ہوندا ہے. ایویں اللہ تعالیٰ نے قرآن پاک ایک ایسی کتاب بنائی ہے جیڑا اپنے دل دا ٹکن کھلا رکھ دے، جیڑا قرآن پاک نو سینے لگان دے. اللہ دی قسمیں قرآن پاک دیاں روشنیاں دے دل تے ضرور اثر کر دیاں نے، قرآن پاک دیاں کرناں دے دل تے ضرور اثر کر دیاں نے. اللہ فرماتے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم. فرمایا کائنات دے لوگو تواڈے کول تواڈے رب دی طرفوں ایک نصیحت آئی ہے. او قرآن ایک نصیحت بن کے آئے. قرآن پاک دی ایک سورت میرے تواڈے واسطے نصیحت ہے. قرآن پاک دی ایک آیت میرے تواڈے واسطے نصیحت ہے. اس سلسلے دے اندر میں مسند احمد دی حدیث بطور دلیل پیش کرنا چاہواں گا. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام ایک دن اپنے گھر دے شین دے اندر مکہ المکرمہ دے اندر تشریف فرما نے سیدنا حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ حالے تک کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریب تو گزر لگے نا. آپ فرماندے نے عثمان میرے کول آ کے نہیں بویں گا. یہ چلتے چلتے نبی پاک دے کول آ کے بیٹھ گئے. نبی پاک نال گلاں کر لگ گئے. فرماندے نے اس دوران رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنی نظراں آسماناں ول اٹھائیاں نے. کچھ دیر آپ دے آسماناں ول ویکھے اج نبی پاک دی نظراں آہستہ آہستہ زمین ول آ گئیاں. میرے پیغمبر نے اپنی نظراں زمین تے ایک جگہ تے گاڑ دتیاں نے. انج لگدا پیا سی کوئی بندہ نبی پاک نال گل کردا پیا سی تے میرے پیغمبر دی گل سن دے پے سن. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے کچھ دیر سلسلہ رہا. پھر نبی پاک نے اپنا سر مبارک اٹھایا اے آسمان وال نبی پاک نے ویکھنا شروع کر دیتا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے پھر نظراں جھکا لیاں. اے نبی پاک نے حضرت عثمان بن مظعون وال مخاطب ہوئے نا. عثمان کہن لگے سونیو میں کیویں
ਵੇਲੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਬੈਠਾ ਪਹਿਲੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਸਾਂ ਤੁਸੀਂ ਇੰਜ ਕਦੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਿਵੇਂ ਅੱਜ ਕਰਕੇ ਵਿਖਾਇਆ ਜੇ ਉਸਮਾਨ मैं की कीता है हज़रत उस्मान कह लगे सुनियो तुसी पहले आसमानां वर नज़रां उठाइयां ने फिर अपनियां नज़रां ज़मीन वर लैके आंदियां ने फिर इंज सारा लांदे रहे हो जिवें तुहानूं कोई बंदा गल समझांदा पे ते तुसी ओदी गल समझदे पे हो मैनूं दसो ना मामला की है मेरे पैगंबर फरमांदे ने उस्मान मेरे कोले अल्लाह दा कासद आया सी अल्लाह दा कासद आया सी सोहणियो तुहाडे कोले अल्लाह दा कासद आया सी जी उस्मान मेरे कोल अल्लाह दा कासद आया सी सोहणियो की लैके आया सी मेरे पैगंबर फरमाते ने मेरे कोल अल्लाह दा कुरान लैके आया सी मेरे कोले अल्लाह दा कुरान लैके आया सी ते उस कासद ने आके मैनू एक आयत पढ़ के सुनाई है इन्नल्लाहा यामुरु बिल अदली वल इहसान व ईता ज़िल कुर्बा व यनहा अनिल फ़हशाइ वल मुनकरि वल बग़य याइज़ुकुम लअल्लकुम तज़क्करून हज़रत उस्मान फरमाते ने बस एक आयत सुनिए मैं नबी पाक दी जुबान विचों ते मेरे दिल के अंदर ईमान करार पकड़ गया है मेरे दिल के अंदर ईमान मजबूत हो गया है मेरे दिल के अंदर नबी पाक दी मोहब्बत पैदा हो गई है फिर कुरान सच कहता है ना या खन्नास कद जातकुम मौइज़तुम मिर रब्बिकुम कायनात दे लोगो ए तुहाडे कोल अल्लाह दी नसीहत आई है साडे दिल दे भांडे बंद हो गए ने वरना कुरान अज भी ओ खोइए अज भी अगर असी दिल दे ढक्कन खोलिए दिलो दिमाग नू कुरान ते जनाब तवज्जो करके पढ़िए ते सुनिए ते अज भी साडी जिंदगी बदल सकदी है अज भी मुशरिक शिरक छड्ड सकदे अज भी बिदती बिदत छड्ड सकदे अज भी ज़ानी ज़िना छड्ड सकदे अज भी शराबी शराब छड्ड सकदे अज भी सूदी सूद छड्ड सकदे अज भी खराम खोरी छड्ड सकदे पर शर्त एवे कि अल्लाह दे कुरान वाल तवज्जो करनी पैनी है अल्लाह दे कुरान नाल दिल लाना पैण ये कुरान सुन के ते बड़ियां बड़ियां दियां जिंदगियां बदल गईयां ने ये कुरान सुन के ते बड़ियां बड़ियां दी जिंदगी दे अंदर इनकलाब आ गई है मुस्नद अहमद दी हदीस है मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बोल देनी पदरा मोहब्बत इज़हार करो रहमत कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हले तक भी 10% बोले हो 90% पता नहीं कसम चाह के आए हो कि असी बोलना ही कोई नहीं नबी पाक का नाम सुन के दुरूद पाक पढ़ो रहमत कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं लगदा तुहाडा मुंह मिठा कराना पैना ते फिर तुसां बोलने तेरा मोहब्बत दे जुमले सुनो ईमान तादा कोई अपना ते ईमान गए अपना ते ईमान गए मदनी जिया कोई नहीं जे तुहाडा भी ईमान है ते सजा चुके को सुभान अल्लाह जिन्ना दा ईमान है मेरे नबी वर्गा पूरी कायनात दे अंदर कोई नहीं दोवें हाथ चुक के सीने दा जोर ला के कहो सुभान अल्लाह अपना ते ईमान गए अपना ते ईमान गए मदनी जिया कोई नहीं नबियां दा जो सुल्तान गए नबियां दा जो सुल्तान गए मदनी जिया कोई नहीं अपना ते रुतबा किसे भी पौना नहीं नबी खोर दुनिया ते आना नहीं रुतबा किसे चन तोड़ के विखावे केड़ा सिदरा उते हुण जावे केड़ा चन तोड़ के विखावे केड़ा सिदरा उते हुण जावे केड़ा अपना ते ईमान गए मदनी जिया कोई नहीं अपना ते सदके जावा नबी पाक ने सलातो व सलाम दे
سینہ پاک کے اترنے والا قرآن ایک نصیحت بن کے آئے. میں بھی طالب علم پیغام لے کے آیا اللہ دے قرآن دے دروں تانوں نصیحت سنا جاواں. اللہ دے قرآن دی روشنی دے اندر نبی پاک دے فرمان دی روشنی دے اندر نصیحت سنا دیواں. ہو سکدا ہے دل دی دنیا بدل جائے, ہو سکدا ہے بندہ رب دے نال اپنا تعلق مضبوط کر لوے. سیدنا سیدہ حضرت ام سلمہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے, بڑی لمبی حدیث ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بیان کرنا چاہنا ہوں. سیدنا حضرت جعفر تیار رضی اللہ عنہ جدوں حضرت جعفر نجاشی بادشاہ دے دربار کے اندر پہنچے نا, نجاشی بادشاہ کہنے لگے اوے جعفر سانو پتہ چلے اپنا بھی دین چھڑ دیتا جے تے میرا دین بھی نہیں منیا, کوئی نواں دین من لیا ہے, کیڑا دین منے؟ حضرت جعفر فرمان لگے اسی او دین منے جڑا اللہ نے ساڈے محمد پاک دے سینے تے نازل کیتا ہے. یعنی نبی پاک نے صلوات و سلام دے قلب اندر جڑا قرآن نازل ہوئے اسی انہوں منے. ایک کہنے لگیا کیڑا قرآن نازل ہے ذرا مینوں بھی پڑھ کے سناؤ نا. مسند احمد دے الفاظ نے اے دے دربار دے اندر جڑے حواری بیٹھے نے, پادری بیٹھے نے, انہاں اپنیاں کتاباں کھول لیاں نے تے میرے پیغمبر دے قرآن دے قاری نے قرآن پڑھنا شروع کر دیتا. میں ویکھ رہا سا میرے تو پہلا چھوٹے چھوٹے بچے کو جو تلاوتاں کر دے پیسڑ اللہ اکبر. قاری اسامہ بشیر نے بھی تلاوت کی تھی, دیگر جناب بچے قرآن پاک دیاں تلاوتاں کر رہے سن تے جتنے اساتذہ بیٹھے سن ویکھ ویکھ کے خوش ہوندے پے سن. اج ساڈی محنت دا ثمر موڑا ہے, اج ساڈی محنت دا پھل موڑا ہے. ساڈے بچے تیار کیتے جنہاں نوں اسی قرآن یاد کرایا اج سٹیج تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھتے پیر. میں کہنا کوئی قاری عبداللہ حسین صاحب دا شاگرد ہوئے اللہ دی قسم قرآن پڑھے, قاری صاحب اپنے شاگرد تے ناز کرتے نے. قاری عبداللہ صاحب مظفر گنی دا شاگرد ہوئے وہ جناب قاری صاحب دے سامنے قرآن پڑھے, کہندے نے جناب قاری صاحب دا شاگرد کڈا سونا ہے. قاری محمد کریا صاحب دے شاگرد قرآن پاک دی تلاوت کر, لوگ کہندے نے یار شاگرد ایڈا چنگا ہے تے قاری کڈا چنگا ہوئے گا. اور میں صدقے جاواں اس قاری تو, اور میں قربان جاواں اس قاری تو جن نے قرآن پڑھنا سکھیا ہے تے ڈائریکٹ محمد رسول اللہ کو سکھیا ہے صلی اللہ علیہ وسلم. انج کہہ لو جنہ زیر سکھیے تے میرے پیغمبر کو سکھیے, جنہ زبر سکھیے تے میرے پیغمبر کو سکھیے, جنہ شبد مد سکھیے تے میرے پیغمبر کو سکھیے. بلکہ گل کے وداواں جنہ تجوید تے قرات تے اصول سکھے نے تے ڈائریکٹ محمد عربی تو سکھے نے صلی اللہ علیہ وسلم. اور میرے پیغمبر دے قاری نے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں, سورہ مریم پڑھنی شروع کر دیتی. پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم کاف یا صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا. اذ نادى ہائے قرآن میں تیری لذت تو صدقے جاواں, قرآن میں تیری مٹھاس تو صدقے جاواں. اذ نادى ربہ نداء خفیا قال ربی انی وخن العظم منی واشتعل الراس شیبا ولم اقم بدعائک ربی شقیا. صدقے جاواں حضرت جعفر اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے جا رہے نے, پڑھ دے جا رہے نے, پڑھ دے جا رہے نے. تذکرہ شروع ہو گئے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت
انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لیاہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی غین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فانتبذت به مکانا قصیا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وخذي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا وإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا وأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا اللہ کو اکبر اللہ میں صدقے جاؤں قرآن ایک نصیحت ہے قرآن ایک نصیحت ہے اور تادلیاں والیوں قرآن ایک نصیحت ہے قرآن ایک نصیحت ہے اے بادشاہ نجاشی دے دربار دے اندر نبی دے کاری نے قرآن پڑھیا ہے اللہ دی قسم مسند احمد دے الفاظ نے اینج کر کے جتنے بھی درباری بیٹھے نے جتنے بھی عواری بیٹھے نے جتنے بھی پادری بیٹھے نے جتنے بھی جناب اس مجلس دے اندر بیٹھے نے انہاں دی کفیت کی ہے اللہ دے قرآن نے 7ویں پارے دے اندر بیان فرمائی فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاكتبنا مع الشاہدین جتنے بھی درباری تے قواری بادشاہ سمیت بول کر کے کہندے نے اور جعفر جا جڑا عقیدہ تیرا ہے اوہ عقیدہ ساڈا ہے اللہ دی قسم قرآن سن کے جنہ لوگاں کتاباں کھولیاں سن رو رو کر کے انہاں دے صفحے گلے کر دیتے نے پتہ چلیا قرآن ایک نصیحت ہے قرآن سنم تو پہلا عیسائی سن جدو نبی پاک دے یار دی زبان وچوں قرآن سنے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اے قرآن دیاں برکتاں نے اے قرآن دیاں نصیحتاں نے اللہ کو اکبر اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کو سبحان اللہ قرآن والیاں دی اللہ دنیا تے بھی کنڈ لگن دیندا قبر دے اندر بھی کنڈ لگن دیندا حشر دے اندر بھی کنڈ لگن دینی ایویں لوگ پریشان نے جی مولوی نہیں بنانا منڈا بھکھا مر جائے گا اللہ دی قسمیں قرآن دیاں برکتاں نے قرآن دیاں رحمتاں نے تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری ادھر میرے وال ویکھو او
چپس لے کے ہے تو ادھر بھج پے میں قرآن پڑھدا پیا قرآنی آیات دا ترجمہ کردا پیا میرے وال نہیں ویندے اللہ تانوں جزائے خیر عطا فرمائے تانوں سلامت رکھے صحت ایمان والی یہ تے او سلسلہ ہے کو میاں بیوی بیٹھے سن نا سردی بڑی سی بندے نو سردی لگن ڈئی سی لکڑا لبن ڈیا لکڑا نہ لبیاں نا تے کہن لگیا ہن لکڑا بھی کوئی نہیں بندہ بال کے سیک ہی لوے بڈھی نو کہن لگیا کو گالی انج دی کر دے اگ لگ دے ہیں او تسی میرے وال توجہ نہیں کر دے ہیں ایک بار ذرا محبت رکھو ہاں سبحان اللہ جنہاں نو قرآن پاک نال پیارے سجا چکے کو سبحان اللہ کھچ کے کو سبحان اللہ اے بالکل ماشاءاللہ نواں تازہ کلام لکھا ہے استاد محترم قاری بشیر احمد عزیزی صاحب اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اچھی نسبت قرآن دے نال لوگو اچھی نسبت نال اچھی نسبت قرآن دے نال لوگو تے اعلیٰ ناسب تے منصوب جڑے اس نو سینے لا گئے گھر اور رب دے خاص محبوب اے ان تک میں جڑی تقریر کی تھی نا وہ دا نچوڑ دے کربائی دے اندر اچھی نسبت نال قرآن لوگو تے اعلیٰ ناسب تے منصوب جڑے اس نو سینے لا گئے گھر اور رب دے خاص محبوب تے ایدے وچ ضوابط زندگی دے تے زندہ رہن دے سب اسلوب جنہ قرآن نو سینے لایا دی اوہ بندے رب نو مطلوب تیری نسبتاں دا حیا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں انشاءاللہ میں تو نے کلام سنانا پہلے نبی پاک نے صلوات و سلام دی حدیث سننا مسند احمد دی حدیث دیگر حدیث دیاں کتاباں دے اندر بات موجود سیدنا حضرت بریدہ بن الخصیب رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام نے ایک دن فرمایا آپ فرما دینے سورہ بقرہ دا علم حاصل کرو کہاں دا علم حاصل کرو سورہ بقرہ دا علم حاصل کرو فرمایا دا علم حاصل کرنا باعث برکت ہے تینو چھڑ دینا باعث اثرت ہے جڑا سورہ بقرہ دا علم سکھ دے نبی پاک فرما دینے باطل دا مقابلہ نہیں کر سکتا میرے ویر بیٹھے نے کئی ساڑھے قرآن دینے کاری شاب جادو ہو گیا دا کو حال کر دیو جنات دا مسئلہ بن گیا کو حال کر دیو بقرہ پڑھیا کرو اللہ دی قسمیں جڑا بندہ بقرہ پڑھ دے سورہ بقرہ دیاں تلاوتاں کر دے باطل قوتاں دا مقابلہ نہیں کر سکدیاں جنات تے جادو دا سر نہیں کر سکدا اللہ اکبر اللہ کیونکہ سورہ بقرہ تے ویسے ایک ہر بڑا برکت والے لیکن اللہ تعالیٰ نے یہ اندر دو ایتیں ایسیاں رکھیاں نے جڑیاں اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کے بطور تحفہ عطا کیتیاں نے اللہ اکبر اللہ غور کرنا رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے آپ فرماتے نے سورہ بقرہ دا علم حاصل کرو اینو پڑھنا برکت ہے اینو چھڑنا خسرت ہے تے جڑا بندہ اینو پڑھدا ہے باطل قوتاں دا مقابلہ نہیں کر سکدیاں تھوڑی دیر نبی پاک خاموش ہو گئے نے پھر رحمت کائنات نے فرمایا سورہ بقرہ دا علم حاصل کرو سورہ آل عمران دا علم حاصل کرو کل قیامت دا دن ہوئے گا جس دن کوئی سایہ نہیں ہوئے گا حدیث کے اندر نبی پاک نے تین جملے بولے نے نبی پاک فرماتے نے یہ دوویں صورتاں قیامت والے دن سائبان بن جان گیاں یہ دوویں صورتاں قیامت والے دن بادل دی طرح بن جان گیاں ایک دوویں صورتاں قیامت والے دن جڑا انہاں نو پڑھ دے انہاں تے سایہ کرن گیاں جویں پرندیاں دیاں ٹولیاں ہوندیاں نے مفسرین تے محدثین نے انہاں تیناں جملیاں نو انج اکٹھا کیتا ہے جڑا بندہ سورہ بقرہ تے سورہ آل عمران پڑھ دے او دے واسطے انج دوویں صورتاں سایہ پگن ہو جان گیاں کہ بادل انج دا ہوئے گا بادل انج دا ہوئے گا اے بادل انج دا ہوئے گا اج میں
دیاں ڈاراں اڑدیاں نے تے بڑا خوبصورت صاحبان بن جائے گا اللہ کو اکبر نبی پاک فرماندے نے پھر جدوں قرآن دا کاری انج قبر وچوں باہر نکلے گا قرآن دا کاری جدوں قبر وچوں باہر نکلے گا قرآن دا کاری جدوں قبر وچوں باہر نکلے گا اوے تاندلے والے ہو مرنا تے ہر کسی نے تے قبر وچوں نکل کے اللہ دی بارگاہ دے اندر پیش ہر کسی نے کھونے فرمایا من آقا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری فرمایا اسے مٹی کے اندروں پیدا ہویا ہے اسے مٹی کے اندر دبا دیتا جائے گا پھر ایک وقت آئے گا اللہ تینوں اپنے سامنے کھڑا کر لوے گا یہ دنیا دار فانی گئے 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 اتھاں کسے دانا ناراسی اللہ یہ دنیا دار فانی گئے یہ دریاواں بھی سک جانا ہواواں نے بھی رک جانا یہ دریاواں بھی سک جانا ہواواں نے بھی رک جانا یہ چن سورج تے سب تارے یہ چن سورج تے سب تارے نہ تپ راسی نہ چھاراسی یہ چن سورج تے سب تارے نہ تپ راسی نہ چھاراسی یہ دنیا دار فان تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی ایک دل تم مٹی گئے تم مٹی گئے تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی گوڑا ایک دل یہ دھن دولت تے کل رقبہ یہ دھن دولت تے کل رقبہ اتھوں دا گئے اتھاں رخصی یہ دنیا دار سفانی گئے یہ دنیا صدقے جاواں نبی پاک نے فرمایا اے جدوں قرآن دا کاری قبر وچوں باہر آئے گا ماڑا جے آئے گا کمزور جے آئے گا تے ادھر قرآن بھی چلدا جائے گا اللہ کو اکبر اللہ قرآن کہے گا میں نو پہچانے آئی میں نو پہچاتا ہی یہ کہے گا میں تے نہیں پہچانے ہوں کہے گا قرآن کہے گا میں تیرا او ساتھیاں جڑا گرمیاں دی شدت دے اندر تینو پیاسا رکھدا رہا ہوں تیرا تینو جگاندا رہا ہوں اللہ کو اکبر اللہ آج ہر بندہ اپنی اپنی تجارت دے پیچھے میں تم ہی اپنی تجارت دے پیچھے میں اللہ کو اکبر اللہ پھر ہوئے گا کہ ادھر ویکھیا جے اللہ تعالیٰ اس قرآن دے کاری نو سونا جیا تاج پہنا دے گا انہوں عزت دا لباس پہنا دے گا اللہ کو اکبر اللہ اس طرح یہ والدین نو دو سونے سونے کپڑے پہنا دیتے جان گے یہ قرآن دے کاری قرآن دے حافظ دے والدین کہن گے یہ آج سانو عزتاں قادیاں ملیاں نے آج سانو شانہ قادیاں ملیاں نے اے مبارک ہوئے اللہ نے تیرے پتر نو قرآن دا کاری بنایا ہے تیرے بیٹے نو قرآن دا حافظ بنائے جانا تے ہر کسی نے انڈ دی اولاد چھڑ جا جڑے قرآن پڑھ والے ہون جڑے تلاوت نہ کرن والے ہون اللہ کو اکبر اللہ یہ کہن کے سانو آج عزتاں قادیاں ملیاں نے آج سانو شانہ قادیاں میرے وال توجہ کرو مہمان انشاءاللہ آمدے رہن گے زیارت فرماؤ اور توجہ کرنا میری تقریر بھی آخری لمحہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا مرحبا بکم اللہ ساڑھے مہمانہ دانا مبارک بڑھائے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ او بولو صلی اللہ علیہ وسلم مہمانہ دی زیارت کر لو تو میری تقریر رہتا کہ شروع ہوئی جے اے میرا اپنا پروگرام ہے میں جدوں مرضی ختم کر دیا انشاءاللہ اللہ رحمت فرمائے تو جو کرنا بس جلدی جلدی مکانے مہمان آ جان پھر انہوں نے زیادہ دیر انتظار کرانا اچھی بات نہیں ویسے تو میں جڑا شیڈول لے کے آیا سا نا
چار پنج واقعات بھی پے نے تے قرآن پاک دی جڑی میں آیت پڑھی ہے او دا پہلا حصہ ہی ذکر کر رہے ہیں. قرآن ایک نصیحت ہے, غور کرنا بس حدیث مکمل کریے, بات کسی پاسے لائیے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے اس جناب تو سلام فرما دینے اے جدو قرآن دے کاری نو اللہ عزت ملے گی, دے والدین عزت ملے, پوچھن گے شانو عزتاں کادیاں ملیاں, شانہ کادیاں ملیاں, جواب ملے گا تو اپنے بیٹے نو قرآن دا علم سکھایا, تو اپنے بیٹے نو قرآن دا کاری بنایا, اور قرآن دے کاری نو آڈر ہو جائے گا. انج کر قرآن پڑھ دا جا تے جنت دیاں منزلاں چڑھ دا جا. مسند احمد دے الفاظ نے نبی پاک فرما دے نے قرآن دے کاری نو حکم ہوئے گا پاویں ٹھہر ٹھہر کے پڑھ لے تے پاویں جلدی جلدی پڑھ لے, اج کوئی مسئلہ نہیں, جویں تیرا دل کر دے اویں قرآن دیاں تلاوتاں کر لے. انیاں عظمتاں میدان معاشر دے اندر کیوں مل دیاں پیاں نے؟ تیری نسبتاں دا خیا کرسی اللہ. او کم از کم سٹیج والے تے گل سمجھ دے نے, تسی تے کہو سبحان اللہ, اونچی کہو سبحان اللہ. تیری نسبتاں دا خیا کرسی اللہ, تیری نسبتاں دا خیا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ, تیری نسبتاں دا خیا کرسی اللہ. قرآن نو جیڑے سینے لگا گئے, قرآن نو جیڑے سینے لگا گئے, قرآن نو جیڑے سینے لگا گئے, قسم خدا دی او جگ اتے چھا گئے, قسم خدا دی او دنیا تے چھا گئے. عزتاں بلندیاں عطا کرسی اللہ, عزتاں بلندیاں عطا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ, تیری نسبتاں دا حیا کرسی اللہ. اور بڑھدا جا اگے تو قرآن پڑھدا جا کاری, بڑھدا جا اگے تو قرآن پڑھدا جا کاری, بڑھدا جا اگے تو قرآن پڑھدا جا کاری. جنتی او سیڑیاں چڑھدا جا کاری, جنتی او سیڑیاں چڑھدا جا کاری. شاہی مراتب عطا کرسی اللہ, شاہی مراتب عطا کرسی اللہ. کیتے جو وعدے وفا کرسی اللہ. میری تقریر موگی آخری جملہ جے محبت نال سماعت فرمانا. وعدے رب دے سچے نہ شک دی گنجائش. اگر تو آڈا بھی دل کردہ میرا جملہ مکمل ہوئے تے محبت دی پیار دی گواہی پانی, مہمان بھی آئے بیٹھے رہے, پتہ لگے مجمع جاگ دے. وعدے رب دے سچے نہ شک دی گنجائش, جنتاں چ ملنی او سانو رہائش. کوئی انشاءاللہ وعدے رب دے سچے نہ شک دی گنجائش, جنتاں چ ملسی او سانو رہائش. شاہی مراتب عطا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. تیری نسبتاں دا حیا کرسی اللہ. اللہ دا قرآن کی اعلان کرنی ہے, فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم. یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور, وشفاء لما فی الصدور, وشفاء لما فی الصدور, وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. آخر دعوانا ان الحمد للہ.